اچھا، چاہ پینی اے چودھری خلیل توں؟ جا، پینی اے جا۔ جا انہاں دے گھر ترے کپ چاہ نا آکھ کے آ۔ میں چلیاں۔ خان صاحب، میری مٹھی میں بتا دو یہ کیا ہے اور کتنا پیسہ ہے؟ یہ پانچ کا 5000 تمہارا۔ یار مڑا، تم پنجابی لوگ ہمیشہ بڑا مشکل سوال کرتا ہے۔ نہیں یار۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں، چودھری خلیل کا سلام۔ اج دا ولاگ شروع کرنے آں۔ ولاگ ایہو ہی ہے کہ ایہہ اسی دسن لگے آں پنڈ وچ کیسے کیسے ماحول ہوندے نیں تے کیسے کیسے طریقے تے دیسی ماحول۔ اور اس توں بعد دوئے نمبر تے پاکستان جیہڑا ہے جگاڑ دا ہے، ٹھیک ہے نا؟ جگاڑ نا مطلب ایہہ سمجھو کہ اج تسی ایہہ میرے ایہہ پچھے میں اس بالکل رکشے کول کھڑا ہویا، ایہہ رکشہ نظر آ رہیا ہوگا تہانوں۔ اس رکشے دی اسی سیٹ پٹ رہے آں، کھول رہے آں، سیٹ کھول کے اور اک بچھا ہے، بہڑا بچھا چھوٹا جیہا لیاندے آ، اوہ رکشے چ لدنا ہے تے اور اساں منڈی وچ جا کے لے کے جا رہے آں ویچن واسطے۔ ایہہ کیسا کیسا جگاڑ تک لو پنڈاں چ چلدا ہے، اس طرح دا ماحول اگے تساں نہیں دیکھیا ہونا۔ ایہہ رکشہ صرف سواری واسطے ہے، اساں بنایا ہے بس، لوڈر وی اپنے، کوئی وی چیز ہووے، پتے پنڈاں چل جاندی ہے۔ جگاڑ، ملک وچ جگاڑ۔ پچھے کلفی والے بہوں ڈنڈ پائی اساں نالوں، کیونکہ بات تہانوں تھوڑی گھٹ آنی ہوواں گے۔ تساں اپنا کم وکھائے ہے۔ بہرحال، ہن اسی سیٹاں لاہ کے تے بچھا تساں دیکھنا ہے، اساں بچھا اس وچ کس طرح دی لدنے آں، ٹھیک ہے؟ ایہہ جیہڑا تھلے والی چیز ہے، اینوں اسی کھلا کر دیاں گے۔ اچھا، بچھا پہلے لیاونا۔ اوہ پٹ کے رکھ دتی ہے۔ یار، تیری مہربانی۔ لے جی، ایہہ بچھا، اینوں پہلے لدنا۔ نہیں لدنا۔ بس جی، چاہ لگے آں۔ اگوں۔ تیرا کم میں کرنا۔ ایہہ لے جی بچے، آ گیا۔ جانا، جانا۔ توں ہتھ رکھیں، پراں نکل۔ پراں نکل، نکل۔ اس بکی نکل جاتی نا۔ چلو جناب۔ لو جی، کیسا طریقہ ہویا ہے، ایہہ دیکھو، بچھا اساں لد لیا ہے، ایہہ اپنے، یعنی کہ اسی اگے تے بڑا وقت ہوندا سی، ایہہ رکشہ سواریاں واسطے۔ گڈی کرنی، 1000 کرایہ دینا۔ ہاں، گڈی کرنی اور اگے پک اپ کردے ہوندے سی لوک، تے اگر اس وچ جیہڑا ہے کوئی وی مال اسی ڈنگر جیہڑا لے کے جاندے سی یا کوئی لوڈر وغیرہ۔ ہن تکو انہاں آپوں ایہہ سواریاں والا ہی رکشہ ہے، ایہہ تھلے جیہڑا ہوندا ہے اس دی سیٹ جس تے لوک بیٹھے نیں، اوہ پچھے بن گیا ایہدا، یعنی سیفٹی ہو گئی ہے اس دی۔ دیکھا، باقی تک لو۔ تکو پاکستان کیسا جا رہیا تے کیسا جگاڑ تے چل رہیا۔ گڈیاں دا کم ختم ہو گیا۔ گڈیاں دا کم ختم ہو گیا۔ رکشہ لوڈر۔ گڈی کراؤ، 1000 روپے کرایہ دیو۔ ہاں، ایہہ بھائی کریم والی مار دتی بٹا۔ اچھا لد لیا۔ ہن بس۔ اچھا، سیٹ چابی دیو جی۔ میری سیٹ لانی ہے۔ میری سیٹ لائی جائے گی، کیونکہ ریکا تو بس۔ اچھا، ریکا لا دیے۔ میرے بچہ جیہڑا آئے گا، دیہاڑے دا مسئلہ نہیں ہونا۔ رسی وڈا ہووے، دوست وی پانا۔ ایسا گڈی کرو، 1000 روپیہ کرایہ۔ اسی اپنے رکشے کھڑاں گے، 100 روپیہ، 200 روپیہ۔ آ جا۔ ماشاءاللہ، مہمان وی آ گئے۔ کاں اج صبح صبح بولنا سی پیا، مینوں کوئی شک سی۔ بھانجا اپنا آ گیا ماشاءاللہ۔ بھانجے جی، تھلا کرو ہاں، پتہ لگا یار۔ تھوڑا چیک کرو، تھلا کرو یار۔ بھانجا میرا آیا ہے تے ماشاءاللہ، اج کدھر خیر چکر لگا ہے۔ چلو جی، بہت دسنا، بند کرو جی۔ آؤ جی۔ اپنے گاؤں چ جیہڑی دکان ہے مشہور، لاچھی نی دکان تے اسی آئے آں۔ اتھے کوئی پتہ چلیا کہ چاٹ وی بنانا ہے۔ تو میرے نال ایہہ وی بندہ تسی سیانو، اس وقت آئے گئے، اس نے دو ولاگ بنے، پر بندے اس تباہی چک لئی ہے۔ اپنا نام دسو بھائی، تساں نا جیہڑا۔ جناب، میرا نام محمد بلال ہے، عرف ڈنگا جٹ۔ ڈنگا جٹ۔ جناب، اج اسی ناصر نی دکان تے آئے آں۔ کہہ رہے نیں ایہدی چاٹ بہت اچھی ہے۔ اسی آکھیا اج چیک اپ کرنے آں۔ نالے تسی سانوں اج فری وچ کھوا لو۔ ایہہ کہندے نیں پیسے لیساں۔ میں کہیا پیسے نہیں دینے، فیر ولاگ نہیں بننا۔ بالکل، بالکل، ٹھیک گل۔ مشہوری نہیں نا ہونی جی۔ بالکل گل ٹھیک۔ لیکن جیہڑا ایہدا ٹیسٹ ہے نا، آہ ہا ہا۔ اوہ تاں فری ہونا نا، پیسیاں نال تاں ٹیسٹ ہونا۔ چیک تے کرو جناب، ویسے ہی منہ چ پانی آ جاندا۔ میں بیک کیمرے نال تہانوں چیک کرو جناب۔ اوہ بنا رہے نیں تے تسی وی دیکھو تے اسی وی تکو۔ چاٹ جو کھائے تو اس کی کوالٹیاں بتائیں آپ۔ کوالٹی ایہہ ہے، جیہڑا نا بندے دا معدہ ایہہ سیٹ رہندا ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ تے ایہہ جناب جیہڑا ایہہ بندہ کھائے، اوہدا جیہڑا معدہ گھر نی لسی ہے نا، ناصر نے گھر نی وچ لسی پائی ہے نا جی۔ واہ، کیا بات ہے۔ برہما شان تسی کھاؤ جی، اس کی بلال سر کے ایک بار دینے ہیں۔ کیوں؟ ایک پلیٹ خالی ہوئے گی تو۔ جی، ایہہ مولوی ویلڈنگ والا وی بڑے شوق نال آ کے سپیشل کھانا ہے، کیونکہ بھکھے نال ہی کھانا ہوندا نا، اوہدے کول دل نہ ہونا کھان تے۔ ایہہ کیونکہ جسلے کم زیادہ اوور ہو جائے نا، اوہلے مولوی آ کے سپیشل کھانا لاچھی نی دکان توں۔ ایہہ دیکھو کس طرح چاٹ کھا رہیا۔ کم لگیا سی، کم چھوڑ کے آیا کرنا، یار میں چاٹ کھانی ہے۔ مولوی، کیسی چاٹ ہے؟ الحمدللہ ٹھیک ہے جی۔ مزیدار؟ جی، مزیدار جناب۔ زبردست؟ زبردست۔ ایہہ کے کوئی اپنے مرچاں پئیاں نیں وچ؟ جی، مرچاں پئیاں نیں، ہریاں مرچاں۔ مصالحہ پیا۔ ڈنگے جٹ۔ اوہ کہہ رہے نیں جناب، ساڈے کول دو ہی پلیٹاں نیں۔ ناصر صاحب کہہ رہے نیں، ساڈے کول دو ہی پلیٹاں نیں۔ تے تسی بندے آ گئے ہو تن۔ تے دو بندے پہلاں کھاؤ، اک جناب میری بعد وچ کھایا۔ میں کوئی رولا نہیں، پہلاں بھائی مدثر۔ بالکل، ناصر نے وکھرا۔